الحمد لله رب العالمين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى أصحابه وأتباعه وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله آمنت بالله صدق اللہ العظیم بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بآواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله ہر کسی قسم دی حمد و ثنا تعریف و توصیف اللہ وحدہ لا شریک دے واسطے جو سارے جہانہ دا خالق و مالک ہے درود و اسلام امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی ذات والا صفات تھے ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ امام الانبیاء صلی اللہ تعالی وسلم دے غلاموں اج دی ایک خوبصورت محفل جناب بھائی حافظ محمد شہزاد احمد گجر صاحب اونا دی شادی دے موقع تے سجائی گئی ہے اللہ تعالیٰ دی پاک بارگاہ وچ دعا کرنے ہاں اللہ تعالیٰ اج دی اس پاک اور بابرکت محفل دا صدقہ اللہ تعالیٰ انہ دی آن والی ازدواجی زندگی دے اندر اپنی خاص رحمتاں دا نزول فرمائے اور پوری زندگی صدقہ مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا انہ دی پوری زندگی نو اللہ تعالیٰ خوشیاں نال بھر دے وے آج دی اس خوبصورت محفل دی زینت نے علماء کرام نعت خانہ نے شیری لسان خصوص بالخصوص علامہ قاری محمد دین نوری صاحب دامت برکاتہم العالیہ اور جناب بھائی محمد سجاد احمد صاحب اور جننے بھی دوست تساں تشریف فرماؤ اگر میں کسی دا نام نہیں جاندا یا کسی دا نام میں نہیں لے سکیا تے بالکل پریشان نہیں ہونا یا مینوں نہیں پتا تے بالکل پریشان ہونے دی لوڑ بھی کوئی نہیں ساڈا عقیدہ ہے ساڈا ایمان ہے جڑے کملی والے محبوب دی اساں محفل سجا کے بیٹھے ہاں وہ سونا ساڈے نام بھی جاندا ہے ساڈی محبتاں دی اوقات نو بھی جاندا ہے ادھر میرے وال توجہ کرو ذرا ایویں چند منٹاں دی حاضری ہے اور مینوں ایک واقعہ کیا گیا میں وہ واقعہ بیان کر کے تواڈے کولوں اجازت انشاءاللہ 15 تو 20 منٹ دے اندر اندر اپنے گفتگو نو سمیٹ کے اس تو بعد اگے محفل جس طرح وہ چلے گی سارے بیلی ایک باری آکھو ذرا سبحان اللہ
ادھر میرے وال توجہ کرو سارے بولو ذرا سبحان اللہ. ذکر مصطفیٰ اور ذکر خدا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ذکر مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی محفل ہوئے تے غلام ادھر ادھر ویکھ جان اے ہوئی نہیں سکدا. گل ہوئے مدینے والے مصطفیٰ صلی اللہ تعالیٰ وسلم دی امتی دا کلا ٹھر جاندہ ہے دل ٹھر جاندہ ہے تے جندہ جندہ دل ٹھریا ذرا بولے سبحان اللہ. میں قرآن پڑھن لگیا استقبال قرآن وچ بولو سبحان اللہ. حضرات دی وقار ذرا توجہ کرو. اللہ وحدہ لا شریک دا قرآن خالق کائنات نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. فرمایا سونیاں تساں اعلان فرما دے وہ تساں کہہ دے وہ اگر تساں اللہ دی محبت دا دعویٰ کر دے ہو اگر ایک کہہ دے ہو سانو رب نال بڑا پیارے فرمایا فتبعونی پہلے میری اتباع کرو. مطلب ہے پہلے میرے نال پیار کرو جدو میرے نال پیار کرو گے رب رحمان فرماندا ہے یحببکم اللہ. سونیاں جدو تیری اتباع کرنے والے بن جان گے تیرے نال پیار کرنے والے بن جان گے فرمایا پھر انہاں نوں دعوے کرن دی لوڑ نہیں ہے. انہاں نوں چوکاں تے بازاراں دے اندر تے گلیاں دے اندر کھڑیا ہو کے اے کہن دی لوڑ نہیں ہے اساں رب نال پیار کرنے ہاں سانو رب نال بڑا پیار ہے. فرمایا سونیا جدوں تیری غلامی وچ آ جان گے جدوں تیرے نال پیار کرنے والے بن جان گے میں رب ہو کے اعلان کرنا یحببکم اللہ. فرمایا پھر میں اوندے نال میں اللہ وحدہ لا شریک خود محبت کرنا شروع کر دیواں گا. حضرات را توجہ کرنا میرے نبی دا غلام نام حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ مدینے دی منڈی دے اندر جناب سبزیاں فروخت کر دینے. حضرات را توجہ کرنا ایک دن میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے نماز فجر ادا فرمائی ہے. نماز فجر پڑھن تو بعد حضور اپنے غلامہ دنال منڈی تشریف لے گئے نے. حضرات را توجہ کرنا میرے آقا اپنے غلامہ دے اندر اینج چمک دے پہنے میں آسمان دے ستاریاں دے اندر 14ویں دا چند چمک دے. حضرات را توجہ کرنا میرے آقا منڈی تشریف لے گئے ظاہر دیاں نظراں میرے آقا دے چہرے تے پہ گئیاں. ظاہر دیاں نظرہ میرے آقا دے چہرے تے پہ گئیاں. حضرات تو میرے آقا دا چہرہ ویکھیا تے کیوں نہ پھر حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دے تاجدار آپ دی زبانی ترجمہ کر لئے. آپ فرمانے نے کہ سونے سونے نین تیرے او سونیاں اداوانے سونے سونے نین تیرے او سونیاں اداوانے او تیرے جیسن کدوں جم دیاں ماوانے سونے سونے نین یہ نین نین سونے سونے نین تیرے او سونیاں اداوانے او تیرے جیسن کدوں جم دیاں. حضرات ظاہر نے میرے حضور صلی اللہ علیہ وسلم دا چہرہ دیکھیا دل دی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی. اور لکھیا پڑھیا سب بھلا رہی تے گیت سجن دے گا رہی. ہن یاد تے کملی والے محبوب دا چہرہ یاد ہے. اگے ظاہر سبزیاں فروخت کر کے ڈائریکٹ گھر جاندا ہے ہن گھر نہیں جاندا سبزیاں فروخت کر کے منڈیوں سیدھا مسجد نبی دے وچ آ جاندا ہے.
ڈائریکٹ میرے آقا دی بارگاہ دے وچ آ جاندا ہے۔ ہن سارے غلام حضور دی بارگاہ دے اندر سر نیویں کر کے اکھاں نوں چکا کے بیٹھے ہوندے نے، ظاہر اس طرح چہرہ اتاں کر کے کملی والے محبوب صلی اللہ تعالی وسلم دے چہرے نوں ویکھی جاندا ہے۔ امام الانبیاء صلی اللہ تعالی وسلم دے غلاموں، میں قربان جاواں انہاں اکھاں تو جنہاں مصطفیٰ کریم دا دیدار کیتا، میں قربان جاواں نبی دے انہاں غلاماں تو کہ صحابہ وہ صحابہ تھے جن کی ہر صبح عید ہوتی تھی، خدا کا قرب حاصل تھا، نبی کی دید ہوتی تھی۔ امام الانبیاء دے غلاموں، سارے غلام چہرے تھلے کر کے بیٹھے، نبی دا غلام نظرہ چک کے تے حضور دے چہرے والے ویکھی جاندے۔ کملی والے محبوب فرمایا میرے غلام سارے نظرہ نیویاں کر کے بیٹھے نے، تو کیویں چہرہ تاں کر کے ساڈے ول تکی جانا ہے؟ عرض کیتی سونیا تیرے چہرے نو تک کے میرے دل نو چین ملدا ہے، میرے دل نو قرار ملدا ہے۔ حضرات ذرا توجہ کرنا، میاں وارث شاہ بولے کہنے کہ جنہ ویکھیا نہیں ہوتے او کریں گلاں، جنہ ویکھیا ہوتے بول دے نہیں، جڑے محرم راز حقیقتاں دے او تے راز حقیقت کھول دے۔ حضرات ذرا توجہ کرنا، اور روزانہ ظاہر منڈی جاندہ ہے، واپسی آکے میرے آقا دی بارگاہ وچ بیٹھ جاندہ ہے۔ حضرات کسے پیر دا مرید، کسے استاد دا شاگرد جناب مٹھائی دا کم کردہ ہوئے یا جناب کپڑے دی دکان ہوئے تے نال دے پیر پائی، نال دے استاد بھائی کہندے نے تو اے کم کرنا ہے، کدے استاد نو بھی توبہ دیتا ہے، کدے کوئی تحفہ دیتا ہے۔ اسی طرح نبی دا ایک غلام کہنے لگا تو جو سبزیاں فروخت کرنا ہے تے کدے حضور نو بھی کوئی تحفہ دیتا ہے، حضور نو بھی کدے کوئی تحفہ دیتا ہے؟ نبی دا غلام کہنے لگا اچھا میں نو دسو میرے نبی نو سبزی کیڑی پسند ہے؟ ان غلامہ دس چھڑیا بھی نبی علیہ السلام نو کدو شریف بڑا پسند ہے، حضور نو کدو شریف بڑا پسند ہے، حضور کدو شریف بڑا شوق نال کھاندے نے۔ ویلی گیا تے پیلیاں دے وچ جا کے کدوواں دے بی لا دتے، عرصہ گزریا، ولاں اگیاں، پھر پھل لگیا، او وڈے ہوندے جناب کدو بن گیا۔ ہن نبی دا غلام کردا کی ہے بھی موٹے موٹے کدو پوری پیلی دے وچوں موٹے موٹے کدو ایک ٹوکرے وچ پا لیندا ہے، پوری پیلی پھر کے چھوٹے چھوٹے نرم نرم گول گول کدو اکٹھے کر لیندا ہے، انہاں نوں دھو کے ایک رومال دے وچ بن کے جڑے منڈی فروخت کرنے ہوندے او ٹوکرا سر تے چک لیندا ہے، جڑے حضور دی بارگاہ دے وچ تحفہ پیش کرنے ہوندے انہاں نوں سینے نال لا لیندا ہے۔ حضرات ذرا توجہ کرنا، میرے نبی علیہ السلام دا غلام اور روزانہ میرے آقا دی بارگاہ وچ تحفہ لے کے آ جاندا ہے، روزانہ میرے آقا دی بارگاہ وچ تحفہ لے کے آ جاندا ہے۔ میرے نبی علیہ السلام فرمایا بلال، عرض کیتی حکم ہوے آمنہ دے لال، فرمایا ظاہر نو کسے دس چھڑے سانو کدو شریف بڑا پسند ہے، اور روزانہ ساڈی بارگاہ وچ تحفہ لے کے آ جاندا ہے، روزانہ ساڈی بارگاہ وچ تحفہ لے کے آ جاندا ہے۔ بلال عرض کیتی سونیا میرے واسطے کی حکم ہے؟ فرمایا بلال دنیا والیاں دا دستور ہے، دنیا والیاں دا ایک قانون ہے، اگر کوئی تحفہ دے وے تے دوسرا بھی اگوں تحفہ دیندا ہے۔ عرض کیتی سونیا میرے واسطے کی حکم ہے؟ فرمایا ہن جدوں بھی ظاہر ساڈی بارگاہ وچ آوے گا اساں بھی ظاہر نو تحفہ پیش کرنا ہے، اسامی ظاہر نو تحفہ پیش کرنا ہے۔ حضرات را توجہ کرنا، اگلے دن ظاہر میرے آقا دی بارگاہ دے وچ آ گیا، ظاہر دی قسمت نے انگلی تو پکڑیا، میرے حضور دے در تے لے کے آ گئی۔ حضرات را توجہ کرنا، میرے آقا فرمایا بلال کھجوراں لے آؤ، کھجوراں لے کے آ جاؤ۔ حضرات میرے آقا دی بارگاہ وچ کھجوراں پیش کیتیاں گئیاں، حضور نے او کھجوراں ظاہر نو تحفے وچ دے دتیاں، ظاہر کھجوراں کھا لیاں تے گٹکاں جیب وچ پا لیاں۔ حضرات کسے ماڑے بندے دی یاری پنڈ دے چودھری نال لگ جاوے، پنڈ دے کونسلر دے نال لگ جاوے، کسے چیئرمین ایم پی ایم این اے نال لگ جاوے، او لوکاں نو دسدا پھردا لوگو فلاں
چودھری میرا یار ہے، فلاں چیئرمین فلاں ایم این اے ایم پی اے میرا یار ہے۔ حضرات ذرا توجہ کرنا، او کیویں نہ لوکاں نوں دسے جیندا یار صرف دنیا دا سردار نہیں ہے بلکہ نبیاں دا سردار، بلکہ نبیاں دا سردار ہے۔ حضرات ظاہر منڈی جاندا ہے، بندیاں نوں اکٹھیاں کر لیندا ہے، کہندا لوگو نبی میرا یار ہے، نبی میرا یار ہے، میں نبی دا یار ہاں۔ لوگ ظاہر نو تانے مار دینے، لوگ مذاق کر دینے، ظاہر کتھے تو زمین تے بے کے سبزیاں فروخت کرنے والا، کتھے ہو عرشاں تے جان والا، کتھے مدینے دا ماہی، کتھے عرشاں دا راہی، تیری ذات نیچی ہے، تیرے کم جڑے نے تیرے کم چھوٹے، او دی شان آلہ، تیرا مقام ادنے۔ حضرات ذرا توجہ کرنا، اور ظاہر جے پی دے وچوں اونا کھجوراں دیاں گٹکاں کر لیندا ہے جنہاں نوں ہاتھ میرے مصطفیٰ دے لگے نے، اپنے ہاتھ تے پا لیندا ہے، ہاتھ تے پا کے اچھال دے، کہندا لوگو گل ہن یاری تک نہیں رہی، گل بڑی دور نکل گئی ہے، میرا نبی مینوں تحفے دیندا ہے، میں آپ دے نبی نوں تحفے دیندا۔ حضرات ذرا توجہ کرنا، جی کرتا ہے تحفے میں او بھیجوں میں انہیں آنکھیں، او درشن کا تو درشن نظرانے کا نظرانہ۔ حضرات لوگ پھر بھی ظاہر نو مذاق کر دینے، ظاہر ایک نکرے بے جاندہ ہے تے بے کے رونا شروع کر دیندہ ہے۔ حضور میاں صاحب فرما دینے، عشق جنہ دی ہڈی رچیا تے رونا کم ہونا ہی، بچھڑ دے رون دے تر دے ران۔ نبی علیہ السلام ایک غلام جا کے نا حضور نو دس چھڑیا، کملی والیا غلام تیرا ہے، تے منڈی جا کے لوگوں اکٹھیاں کر لیندہ ہے، کہندہ نبی میرا یار ہے، میں نبی دا یار ہاں۔ لوگ تانے مار دینے، مذاق کر دینے، سونیا پھر نکرے بہ جاندہ ہے تے رونا شروع کر دیندہ ہے۔ میرے آقا علیہ السلام دا غلام عرض کردہ سونیا ظاہر نو روکو ظاہر نو کہ اے جے کام نہ کریا کرے۔ حضور فرمایا اچھا اے گلے، عرض کیتی سونا ہاں اے گلے، فرمایا اچھا پھر سویرے اساں منڈی جانا ہے، سویرے اساں منڈی جانا ہے، اساں آپ جا کے آپ دے یار دی یاری دا اعلان کرنا ہے۔ حضرات ذرا توجہ کرنا، اور اگلا دن ہویا حضور نے فجر دی نماز ادا فرمائیے، اور نبی دا غلام منڈی جناب بیٹھے اگے کدوان دا ٹوکرا رکھے، اور اساں سوچاں گے حضور سامنے تشریف لے کے آئے ہونگے، نا میرے آقا خرامہ حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ آہستہ آہستہ قدم رکھ دیا، ظاہر دے پچھوں آ گئے، حضور نے آ کے ظاہر دیاں اکھاں اتے ہاتھ رکھ لے، اساں دیکھنا ہوئے ساڑھے نال کننا پیار کر دے، کننا کسانو جان والا ہے، اساں اکھاں تے ہاتھ رکھ لینے کہنے دس میں کونا، میرے آقا نے ظاہر دیاں اکھاں تے ہاتھ رکھ لے، فرمایا ظاہر میں کونا، ظاہر میں کونا، ظاہر نے کدوان دا ٹوکرا اگے رکھے تے ظاہر کہتا لوگو کدو لے لو۔ حضرات میرے آقا فرما دینے ظاہر میں کونا، ظاہر کہتا لوگو کدو لے لو، لوگو کدو لے لو، آج نہ لوگے تے پچھتاؤ گے، اے سودے بار بار نہیں جے ملنے۔ حضرات را توجہ کرنا، تو سائیں آنکھو گے شاہ جی ظاہر نو پتہ ہی نہیں لگے آئے ہونا کہ حضور تشریف لے کے آگئے۔ میرے آقا دے غلام کہہ دینے حضور جنہ راما تو لنگ جان دے سن، سات دن اونا راما تو خشبوان دے ہلے پیان دے سن، انہوں کی میں نہ پتہ لگ گیا ہوئے گا جندیاں اکھاں تے ہاتھ میرے مصطفیٰ نے
حضرات میرے آقا فرمانے نے ظاہر میں کون ظاہر کہندہ لوگو کدو لے لو لوگو کدو لے لو لوگو آج نہ لوگے تے پچھتاؤ گے میں آنا دوسرے لفظاں بیچے کہندہ سی لوگو آ جاؤ نالے کدو لے لو نالے امام الانبیاء دا دیدار کر حضرات را توجہ کرنا میرے آقا فرماندے نے ظاہر میں کونا ظاہر آوازاں اچھیاں کیتی جاندہ ہے آواز بلند کیتی جاندہ ہے کہندہ لوگو کدو لے لو لوگو آج نہ لوگے تے ساری زندگی پچھتاؤ گے حضرات را توجہ کرنا میرے آقا فرمایا اینو تے نسبت لگی ہے تو مصطفیٰ دے رکھی ہونا حضور جفا پایا ہوئے تے کیتا دل کردہ بھی جفا کوئی چھڑ دے امام الانبیاء دے غلاموں اور نبی علیہ السلام نے اس طرح ہاتھ اٹھائے اکھاں تو تے کملی والے محبوب نے غلام نے انج کر کے چہرہ چاک کے ویکھیا نا حضور دی نسبت جو لگی نسبت مصطفیٰ تو بڑی چیز ہے دے یہ نعمت خدا تو بڑی چیز ہے امام الانبیاء دے غلام توجہ کرنا حضور دے غلام نے انج کر کے کملی والے محبوب دے چہرے والے دیکھیا نا تو سلطان العارفین اپنے کمال کر چھڑیا حضرات ذرا توجہ کرنا حضور سلطان العارفین بولیا فرمانے نے اے تن میرا او چشمہ ہووے تے میں مرشد بیک نر جان لولو دے او مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا تے ایک کجاں اتنا ڈٹھیا او مینو صبر نہ آوے تے میں ہور کدے وال پجاں مرشد دا دیدار یا حضرت باہو سانو لاکھ کروڑا ہجاں امام الانبیاء دے غلام میرے آقا علیہ السلام نے ظاہر دے بازو تو پکڑے ہوا وچ بلند کر کے فرمایا ہے کوئی جڑا ساڈے غلام نو خریدے عرض کیتی سونیا میں کالے رنگ دا ماں تے مینوں کملے کچڑے نو کس خریدنا میرے آقا فرمایا میرے غلام پریشان نہ ہو جڑا پسند میں محمد عربی نو آ جاوے کائنات وچ ہے کوئی جڑا او دا ریٹ لا جاوے بلال بھی رنگ کالا سی نین نقش موٹے ہیں لیکن جدو حضور دی بارگاہ وچ آئے نا کملی والے محبوب نے بازو تو پکڑ کے کعبے دے جناب چھت دے چڑھا کے فرمایا بلال اج میں کائنات نو دساں گا بلال ہے تے رنگ دا کچھ ہے لیکن دل اللہ نے ایندا بڑا سونا بنایا ہے امام الانبیاء دے غلاموں تے پھر انہاں غلاماں آکھیا کہ جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا آقا آپ نے خرید کر ہمیں انمول کر دیا اللہ دی بارگاہ دعا کرنے اللہ تعالیٰ سانوں بھی آپ دی ساری زندگی رسول اللہ دی غلامی وچ گزارن دی توفیق عطا فرمائے اور لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے اندھیری قبر سنی تھی چراغ لے کے چلے وما توفیق ہے